امن پنجابی ویہڑے دے وچ میں تہاڈا میزبان ریاض طلعت تے سارے متریں سجناں نوں میرے ولوں السلام علیکم تے چڑھدے پنجاب دیاں محبتاں بھریاں سنگتاں نوں میرا ست سری اکال۔ تے جناب، جیوندے وسدے رہو، جیویں تسی سانوں محبتاں دے رہے ہو تے انشاءاللہ اسی وی تہاڈے نال اچھے توں اچھا کلام جیہڑا اوہ شیئر کردے رہواں۔ ٹھنڈی وا چیتر دی دل ساڑدی، مینوں چنگی لگے رت ہاڑ دی، تے ساڈی محبت the very ہوئی اے، چوک چ کھلی ہٹی کراڑ دی، تے ایہہ بدنصیبی نہیں تے کی اے، پھل بہار آپ پئی لتاڑدی۔ تے وفاواں دا بھور مل نی سو پایا، وفاواں دا بھور مل نی سو پایا، شیر وانگوں ہن مینوں دھاڑدی۔ تے چٹے رڑے بیٹھا میں فکر کاہدا، جنی مرضی بارش ہووے اتاڑدی۔ تے اس توں وڈا بدبخت کون اے، اس توں وڈا بدبخت کون اے، ماں دھی دا گھر آپ اجاڑدی۔ تے دل دیاں دھڑکناں تیز ہوندیاں طلعت، بوہے کھلو جے کوئی تاڑدی۔ ٹھنڈی ہوا چیتر دی دل ساڑدی، تے مینوں چنگی لگے رت ہاڑ دی۔ تہاڈی فیڈ بیک رہے گی تے اسی چنگے توں چنگا تہاڈے سامنے کلام پیش کراں گا۔ اگلے پروگرام تک ریاض طلعت نوں دیو اجازتاں۔